اللہ قبر حشر دیاں ذلتاں کولو بچا لئی۔ اللہ ساڈے بوڑھے ماں باپ جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا دے۔ میرے اللہ میرا بیٹا عتیق کنی دیر ہو گئی ہے چار پائی تے پیا ہے، اللہ میرے اس بیٹے نو شفا عطا کر دے۔ اللہ اولاداں دے دکھ نہیں برداشت ہوندے، اولاداں دی ازمائش برداشت نہیں کر سکدے، اللہ میرے عتیق نو صحت عطا کر دے۔ اللہ میرے مفتی صاحب دے بیٹے عبداللہ نو بھی اللہ بہت بڑا دین دا عالم بنا، خطیب بنا۔ اللہ پائی مرتضی دی ماں نو صحت عطا فرما، اللہ دے بچیاں نو بھی عالم دین بنا۔ اللہ جنہ جنہ دیاں اولاداں نے اللہ نیک بنا۔ میرے اللہ قیامت نو نبی دے سونے ہتھاں وچوں حوض کوثر دا پانی نصیب فرما۔ اللہ نبی دی شفاعت نصیب فرما۔